انہاں بڑے پیار نہ لکھنا خدایا تیرے رنگ لاون تو صدقے سونے دے سونا بناون تو صدقے خدایا تیرے رنگ لاون تو صدقے خدایا تیرے رنگ لاون تو صدقے اور چھبی جگ دیو باسیو اردہ گرد دوان والے ہو کتاب سنت دیو پروانے ہو خدایا تیرے رنگ لاون تو صدقے سونے دے سونا بناون تو صدقے دا چہرہ سجاون تو صدقے دا چہرہ سجاون تو صدقے خدایا تیرے رنگ لاون تو صدقے سونے دے سونا بناون تو صدقے اندھے ہر شیط قادر قدیر ہے تو جو چاہے سو کر کے وخا دینے کئیاں تیاں پتر نالے مال دولت می کرم دا تو برسا دینے کئیاں تیاں پتر نالے مال دولت انہ دی ایویں عمر ننگا دینے کوئی آگ دا پورا لین ٹریا تو پیغمبری کر عطا دینے مریم نو باند کوٹھڑی تائیں بے موسم پھل پچا دینے لباس قبر والا آج اسی پاکے آئیاں کم دنیا دے سارے آج مکا کے آئیاں رتی نہ درکاری لگے ہو لین دے کالا عمل نہ مہنجوان تھی دھو لین دے ٹھیک ہے کہ میں تیرے بوئے وچ سجدہ نہیں جیڑا سجدہ تینوں لے کسے نو پھابدہ نہیں اللہ آج بے کے دلیز کعبہ گے رو لین دے کالا عمل نہ مہنجوان تھی دھو لین دے اور جن نے ساری دنیا ٹھار دیتی میرا بھی ٹھنڈ پان نو جی کردہ تے آتھنا میرا دل گردے میرا جی گردے ساوا گنبد اکھیاں دے وچ پردے میرا دل گردے میرا جی گردے ساوا گنبد اکھیاں دے وچ پردے جن ساری دنیا اب بلا تخیر دعوت کلام دینا فضیلات الشیخ فضلیت معاب واضح کچھ الہان قاری القرآن جناب حضرت مولانا قاری محمود الحسن ساکی مائک تشریف لون اور اللہ اور اس دے رسول دیا گلہ دے نال ساڑے دلانو منور فرماؤ بسم اللہ الرحمن الرحیم ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین قالوا سبحانک لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم سامعین محترم ہما قسم دی حمد و ثنا تعریف کی بریائی بڑائی شہنشاہی اور بادشاہی اللہ سبحانہ و تعالی دی ذات بابرکات واسطے خاص
لا تعدادن گن بے شمار درود و سلام امام الحرمین سید الثقلین امام اعظم رہبر اعظم مرشد اعظم آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پوری کائنات سردار میرے اور تواڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ اللہ رب العالمین کروڑ ہا درود و سلام میری اور تواڈی طرفوں آپ دی ذات مقدس قابل احترام بزرگوں بھائیوں دوستوں نہایت واجب الاحترام ادب احترام دلائے روحانی اسلامی ماں بہنوں اور بیٹی اج دا عظیم الشان پروگرام جو کہ تواڈے اس گاؤں اندر 26 چک اندر ساڈے محترم بھائی دلاور صاحب انہاں دے دیگر رفقا ساتھی جنہاں ترتیب دیتا ہے رب العالمین سب دیاں کاوشاں محنتاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے مسجد امام و خطیب محترم جناب ابو بکر صدیق صاحب اور اسٹیج دی زینت محترم جناب زید رفیق سنگیڑا صاحب اور محترم میرے بھتیجا حافظ فداء الرحمان صاحب اللہ پاک سب دی حاضری تشریف آوری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے تھوڑے کے تشریف لائے ہو پتر تسی اب پیچھے جگہ بن جانی ہے ہو رو تسی بھی آجو تسی بھی تھوڑے کے آجو اللہ اس مسجد نو مسیح فرما اونچی آمین کا اے جڑی تنگی دا دامن ہو رہا ہے اللہ پاک اپنی رحمت نالے نو وسیع فرما تسی کہو گے دعا کر دیتی ہے نہ سجے آلے من دینے جگہ دینو نہ کھبے آلے من دینے نہ سامنے آلے نہ ادھر پتہ نہیں کس اللہ دے ولی دی دعا قبول ہو جانی ہے صبح ہی ہو سکتا ہے کوئی بندہ کہہ دے بھی ادھروں بھی نار لا لو ادھروں بھی لا لو ادھروں بھی لا لو اے میرے مالک دی توفیق نال اسباب پیدا ہو جانے نے اللہ پاک اس مسجد نو وسیع فرما اللہ پاک تواڈی محبت تواڈا پیار اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے کہ تھوڑے قریب ہوئے جے ساتھیاں واسطے جگہ بن گئی اللہ جویں تسی ہن جگہ بنائی جے اللہ تو اپنے گھر واسطے بھی جگہ بنا دے تیرے بندیاں واسطے جگہ بنا دیتی ہے تے تو اپنے گھر واسطے اسباب پیدا فرما دے میرے مالک نے انشاءاللہ اسباب پیدا کر دینے احباب دی محبت دے پیار ہے اللہ پاک دا فضل او دی رحمت او دا احسان او دا کرم او دیاں بے حد نعمتاں او دے بے حد احسان ہوئے بندہ نا چیز نو اللہ پاک نے اپنے گھر دی حاضری نصیب فرمائی پرسوں ہی واپسی ہوئی ہے بھائی دلاور صاحب دا حکم سی تساں 12 تاریخ نو ساڈے کول آنا ہے تساں احباب دیاں سونیاں صورتاں دی زیارت کرن واسطے اللہ پاک نے اے شرف بخشیا او دے احسان اور او دے فضل نال میں دعا کرنا رب العالمین تواڈے سارے واسطے بھی اسباب پیدا کر دے اللہ مالک الملک واسطے کوئی مشکل نہیں میرا مالک جدو اسباب پیدا کرن تے آندا ہے میں کروڑاں روپیاں والے لوگاں نو ویکھیا نہیں توفیق ملدی تے جدو توفیق ملدی اللہ مزدوراں دے بھی اسباب پیدا کر دیندا میں تہاڈا ایمان تازہ کرن واسطے نا مدینے دی ایک گل سنانا چاہنا جس کمرے اندر روم اندر سی ٹھہرے نا اوتھے ایک جٹ جہا بندہ جیسا میں انہوں پوچھیا یار ماڑا بندہ ہے کمزور بندہ ہے حالات تیرے لگ دے نے جویں
گھروں بھی تنگ ہے باہروں بھی تنگ ہے ایتھے مدینے کیویں پہنچے ہیں وہ کہندا قاری صاحب میری داستان کچھ اس طرح دی میرے بچے نے میرے گھر دے اخراجات معاملات بڑی مشکل چلدے نے میں ایک بندے دے والد دی خدمت کریا کردا سا بڑی خدمت کیتی اونوں دھوپیوں چھاویں چھاویں دھوپے نوانا دھوانا ایک دن نہ بندہ آیا تے بڑا میرے تے راضی میری گل سنیا جے بھائی میرے تے بڑا راضی مینوں کہن لگا منگ جو منگنا ہے میں تینوں دیواں آندہ ہے میں آکھیا بندہ بڑی رحمت اندر ہے بڑی شفقت اندر ہے کی منگیے آندہ ہے میں سوچ کے منگیا میں کیا یار میں نے عمرہ کروا مزدور بندہ سی کچھ اور بھی مانگ سکتا سی کہندا یار میں نے کوئی مکان بنا دے یا میں نے کوئی پیسے دے دے کہندا میں نے کیا عمرہ کونے کہ گل ہی کوئی نہیں کہندا انہیں قاری صاحب پاسپورٹ بنوا دیتا انہیں میرا ویزا لگوا دیتا میں جہاز تے بیٹھا اللہ دے گھر آ گیا مزدور بندہ سی آندا اللہ دی قسمیں گھر دے اخراجات چلانے مشکل سن اللہ نے بیت اللہ وقا دیتا وہ مالک اسباب پیدا کرنے والا ہے اوہدی رحمت ہے اوہدے کولوں منگنا چاہیے اور اللہ اسباب پیدا کردہ ہے تنہائی اندر بیٹھ کے اللہ کولوں بندہ گڑ گڑا کے دعا کرے تے یقیناً اللہ اپنے بندے دیاں التجامہ صدامہ سندہ ہے میں دعا کرنا تسی ایک باری پھر آمین آکھو اللہ میرے سمیت سانو سارے انو دوبارہ اپنے گھر دی حاضری نصیب فرمائے میں نے حکم ہویا بیت اللہ تے مدینے دے بارے کچھ گلہ کرنیاں نے خطاب تے اصل انشاءاللہ برادر اصغر خطیب پاکستان مبلغ اسلام دائی کتاب و سنت حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب انشاءاللہ فرمان گے میں چند منٹ سبق سناواں مکے مدینے دیاں گلاں تہاڈا ایمان تازہ کریے اللہ مالک الملک نے اوتھے اپنیاں رحمتاں دا خاص نزول فرمایا اور بیت اللہ تے ہر وقت اللہ دیاں 120 رحمتاں نازل ہو رہی ہیں ہر وقت اللہ دیاں 120 رحمتاں دا نزول ہو رہا ہے اللہ مالک الملک 60 رحمتاں اس بندے نو دیندے نے جڑا بیت اللہ دے دوالے اس طرح طواف کر رہے ہیں اور 20 رحمتاں اس بندے نو دیندے نے جڑا اوتھے بیٹھ کے ذکر اذکار کر رہا ہے 20 رحمتاں اس بندے نو ملدیاں نے جڑا نفل نوافل پڑھ رہا ہے اللہ مالک الملک 20 رحمتاں اس بندے نو عطا کر دے نے جڑا صرف انج بیٹھ کے تے بیت اللہ وال ویکھی جا رہا ہے انج بیٹھا کوئی کام نہیں کر رہا نہ سبحان اللہ نہ الحمدللہ نہ ماشاء اللہ نہ لا قوت الا باللہ بس انج اودیاں نظراں جمیاں نے اور اللہ دی قسم جدوں بندہ مطاف وچ بیٹھا ہوندا ہے نا تے بندے دیاں نظراں جدوں انج جمیاں ہوندیاں نے اودے چار چفیرے جڑیاں ایتاں لکھیاں نے اودے تے بندے دیاں نظراں جاندیاں نے پھر بندہ ویندا رہندا تے لکھیا کی ہے فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین خالق کائنات دا قرآن اعلان کر رہے ہیں اللہ فرماندے نے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین کتے مالک کائنات دا قرآن کتے جناب انج رحمت دے پرنالے دے تھلے نظرہ پون اوتھے لکھیا ہے اللہ فرماندے نے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ کہتے ہیں جناب جتھے بیت اللہ دا دروازہ ہے او
دے تو اوپر نظر پون تے لکھیا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى اللہ پاک دا قرآن جدوں اپنی واریاں آئیاں توجہ فرمانا اللہ توفیق دے وے میں چند منٹ تو انو قرآن سنا سکا اپنی واریاں آئیاں تے رب فرمانا الحمدللہ رب العالمین اپنی واریاں آئیاں تے کیا ساریاں تعریفاں او دے واسطے جیڑا پوری کائنات دا پالن والا رب العالمین تے جدوں اپنے محبوب دیاں واریاں آئیاں اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ جدوں اپنی واریاں آئیاں ادوں بھی کیا الحمدللہ رب العالمین جدوں اپنے محبوب دیاں واریاں آئیاں کیا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ اللہ اللہ میرا دل کر دے جدوں وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ دی گال آئینا اللہ فرماندے نے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وعدہ آج بڑی محبت فرما رہا جی اللہ تو انہوں خوش رکھے سلامت رکھے ڈاکٹر انور صاحب اللہ تو اڈا پیار قبول فرمائے جو نبی پاک دیاں واریاں آئیاں اللہ فرمان دینے یا ایوہ النبی انا ارسلناکا شاہدا ومبشرا ونذیرا ودائیا الاللہ بے اذنہی وسراجا منیرا میرا دل کردہ میں ترجمہ کرا ایک نا گجران والے دے مولانا بلال صاحب رحمت اللہ علیہ بڑے جوان خطیب پچھلے دنوں اپنے اللہ دے حضور پیش ہو گئے انہاں سنے پیغمبر دی عظمت دیاں گلہ کرنیاں تے نالکنا خدایا تیرے رنگ لاون تو صدقے خدایا بھائی انور صاحب بابا جی خالص صاحب توجہ فرمانا انہاں بڑے پیار نہ لکھنا خدایا تیرے رنگ لاون تو صدقے سونے دے سونا بناون تو صدقے خدایا تیرے رنگ لاون تو صدقے خدایا تیرے رنگ لاون تو صدقے اور چھبی جگ دیو باسیو اردہ گرد دوان والے ہو کتاب سنت دیو پروانے ہو خدایا تیرے رنگ لاون تو صدقے سونے دے سونا بناون تو صدقے بھائی عبداللہ صاحب آئے نے میاں محبوب صاحب آئے نے سوشل میڈیا دا دور ہے تو اڈا پیغام پوری دنیا تے جانا چاہیے دے آج جڑا بناون تو صدقے تساں بولنا ہے تاکہ تسی سارے نبی پاک دے نات خانہ اندر تو اڈا نام شامل ہو جائے بھائی عبداللہ صاحب میاں صاحب انہاں بندیاں نو ذرا کور کر لے آجے پوری دنیا تے پیغام پہنچ جائے نبی پاک دے نات خان تے نبی پاک دے ثنا خان کٹھے ہوئے نے خدایا تیرے رنگ لاون تو صدقے سونے دے سونا بناون تو صدقے تھوڑے جنہیں لفظ نے تساں اینج سجا ہاتھ چوکے کہنا خدا میں پھر کہنا خدایا تیرے رنگ لاون تو صدقے سونے دے سونا بناون ہلے ادھے کات کھڑے ہوئے نے سارے کھڑے کر کے میں اگے گل چلاواں گا خدایا میرا وقت اگر اجازت
اجازت ہے اللہ دی قسم نے قیمتی جملے نے میرے سون والے ویرا اللہ تیرے سون اندر برکت کر دے اللہ تیریاں دلی مرادہ پوریاں فرما دے اگر میرا وقت اجازت دے میں ساری رات یہ کہندا رہواں خدایا تیرے رنگ لاون تو صدقے سونے دے سونا بناون تو صدقے لو ویکھو نا اینے کم کرنا تسی نبی پاک دے نعت خاں بن گئے جے خدایا تیرے بھائی آدم صاحب خدایا تیرے رنگ لاون تو صدقے سونے دے سونا بناون تو صدقے اگلے جملے بڑے قیمتی جے سونے دی صورت تے سیرت نرالی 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 مزمل مدثر دی چادر نیاری سونے دی صورت تے سیرت پیاری مزمل مدثر دی چادر نیاری طٰہٰ دا چہرہ سجاون تو صدقے طٰہٰ دا چہرہ سجاون تو صدقے خدایا تیرے رنگ لاون تو صدقے سونے دے سونا بناون تو صدقے کائنات دے لوگو اللہ پاک نے جس مرشد دا سانو امتی بنایا جدوں او دیاں واریاں آئیاں اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ جدوں اپنے کار دیاں واریاں آئیاں بیت اللہ دیاں واریاں آئیاں اللہ فرماندے نے اِنَّ أَوَّلَ بَيْتٍ وُضِعَ لِلنَّاسِ لَلَّذِي بِبَكَّةَ مُبَارَكًا وَهُدًى لِلْعَالَمِينَ اور خالق کائنات فرماندے نے کائنات دے لوگو اساں کا اپنے کارنو پوری کائنات واسطے ہدایت دا مرکز بنا دیتا ہے اور دیکھو ایک نبی نے انج بنیاداں چک لیاں نے اللہ نے پتر نو مزدور بنا دیتا ہے باپ مستری بن گیا ہے اللہ دا کار بنانا شروع کر دیتا ہے تے قرآن کہندا ہے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلَ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ انج باپ بیٹا مستری مزدور بنے نے دیواراں بن رہیاں نے انج نبی اللہ دے نبی نے ابراہیم تے اسماعیل نے اللہ دا کر مکمل کر دیتا ہے آسمان والا رب ہوندا ہے اور میرے خلیل کی منگنا چاہنا ہے اللہ منگنا کی ہے میں کی منگنا ہے تے اللہ تیرے کولوں کی منگنا ہے فرمایا منگ لے جو منگے گا میں عطا کر دیواں جو منگے گا میں عطا کر دیواں گا اور چھبی چک والے اور رب کبریا دی قسم اٹھا کے کہنا اللہ دی عظمت تے عزت نو گواہ بنا کے کہنا باوضو منبر دے مصلی تے اللہ دے گھر اندر بیٹھ کے کہنا اللہ نے 7ویں مرتبہ حاضری نصیب فرمائی ہے میں حدیث نعمت دے طور تے ایک گل کہنا چاہنا کوئی ملہ نہیں کوئی فیکٹریاں نہیں کوئی لمحہ چوڑا کاروبار نہیں اللہ کو منگیا ہے اللہ دیاں رحمتہ ہو گئیاں نے اللہ کو منگن والا بندہ اپنی چولی خالی نہیں رکھ سکتا کس بیت اللہ دیاں گلاں کر رہے ہیں اج دیواراں مکمل ہویاں نے اللہ کی منگنا ہے فرمایا منگو جو منگنا ہے نبی منگن لگے نے ربنا وجعلنا مسلمین
ربنا وجعلنا مسلمین لکا ومن ذریتنا امتا مسلمتا لکا وارنا مناسکنا وتب علینا انکا انت التواب الرحیم۔ اللہ سانو، اللہ مینو تے میری اولاد نو ربنا وجعلنا مسلمین لکا ومن ذریتنا امتا مسلمتا لکا وارنا مناسکنا وارنا مناسکنا۔ لو عمرے تے جانا چاندے جے 40 دن اے عمل کر لو، جیڑا بندہ رہ گیا وہ میرے کولوں پیسے لے کے چلا جائے۔ 40 دن عمل کر لو، ہر نماز تو بعد 100 مرتبہ پڑھو وَأَرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ۔ عمل صبح دی ڈیٹ تو کل کنی تاریخ ہے؟ کل 13 تاریخ۔ کل تو عمل ہر نماز تو بعد 5 نمازاں تو بعد 5 تسبیحاں وَأَرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ۔ 40 دنہ دیا نمازاں کنیاں بنیاں نے؟ لو میں نمازاں دا بھی حساب کٹ لیا ہے۔ 40 دنہ دیا نمازاں 1 مہینے دیا نمازاں بن دیا نے 450۔ 10 دنہ دیا نمازاں کنیاں بنیاں 5 دے لیا دیا 150۔ 10 دنہ دیا نمازاں یاد کر لو کہ بندہ سوال ہی کر لیندہ مہینے کنیاں نمازاں پڑھ دے جے۔ میں دن بیت اللہ جب بے کے کلکولیٹر کٹیا، میں کہا 1 پڑھئے لکھ دا تے جے 1 جماعت نال پڑھئے 27 لکھ دا 1 مہینے دیا نمازاں بن دیاں نے 450۔ جڑے پڑھ دینے ہوتے بولو کئیاں نو تے مصیبت پہ گئی ہے، چنگی بھلی تقریر ہون دی سی گل نماز دی تے کدھر بیت اللہ دے شعر سننے سن، اے گل نہیں سنو۔ نماز 10 دنہ دیا 150 نماز، 20 دنہ دی 300 نماز، 30 دنہ دی 150، اتلے 40 دنہ دیا پھر 150، 5 تے 600 نماز تو بعد ہر نماز تو بعد تسبیح کرنی ہے وَأَرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ۔ 40 دن پابندی کر لو۔ اے سوشل میڈیا گواہ جے، میری گل نوٹ ہو رہی ہے۔ 40 دنہ بعد اگر اسباب پیدا نہ ہونے میرے کلو آکے ویزے دے ٹکٹ دے پیسے لے لیا جے، انشاءاللہ میں حاضر ہاں۔ میں کرو گے عمل جانا جے؟ ساڑھے کلو لے جی، ساڑھے کلو 5 مسیطیں نہیں پڑھیاں جاندیاں، اے نوان نال عمل دست دیتا ہے۔ لو کر کے دیکھو انشاءاللہ اللہ اسباب پیدا۔ میں نہ ایک بندہ ساڑھے چونکہ سی بارڈر تے بیٹھے ہیں، امی پورا پارو ایک بندہ جمعہ پڑھن آندہ، میں کیا جمعہ ہی پڑھن آندے جی کہ نماز بھی پڑھ او کاری جی تو انہوں پتہ نہیں، میں پچھلے مہینے عمرہ کر کے آیا۔ میں کیا پھر آندہ ہے اتھے 1 پڑھئے تے لکھ میریاں رب والے ودیاں پھردیاں نے، میریاں تے ودیاں پھردیاں نے، میرا تے صاحب ودیا پھردہ ہے، میں نون پڑھن دی نالے اپنے تسیاں دے 1 پڑھئے 27 لاکھ نماز دیاں، نماز دا ثواب جماعت اندر مل دے تے میرے نالے صاحب کر لوے سبحان اللہ۔ واہ بھئی میں کیا تیری بھی جڑی ہے، تیری بھی تشریح، تیرا ترجمہ اپنا وَأَرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ۔ اب بیت اللہ بنایا، آئے گر دیکھو بیت اللہ رب دن پیغمبر حضرت ابراہیم بنایا، کنے بنایا؟ بولو تسی بھی بولو، کنے بنایا؟ حضرت ابراہیم نے بنایا۔ میں ایک بڑی نکتے دی گل کرن لگیا، حضرت ابراہیم نے بیت اللہ بنایا، حضرت ابراہیم نے بیت اللہ بنایا۔ اللہ فرماندے نے میرے خلیل
تو میرا گھر بنایا ہے میں قیامت تک تیرا نام روشن کر چھڑنا تسی کو دے کاری جی کیویں نام روشن ہے اللہ تو انہوں بیت اللہ اندر لے جائے انج بیت اللہ دا چکر لاندیاں ایک گنبد دے کول تسی پہنچنا ہے انج کر کے گنبد بنے ہیں انج کولے کر کے نظر لا کے ویکھو گے او دے اندر میرے خلیل دے قدماں دے نشان پہنے میرے خلیل دے قدماں دے نشان پہنے اللہ اللہ تے انج چل دیاں طواف کر دیاں عمر پاک کہن لگے اللہ دے پیغمبر جی میرا دل کردہ مقام ابراہیم تے 2 رکعتاں نہ پڑھیا کریے میرا پیغمبر چوپے آسمان والا رب کہندا ہے سونیا میرے عمر نے جو کہہ دیتا ہے ایتھے 2 رکعتاں پڑھنیاں نے عمر زمین تے بول رہا ہے میں عرشہ تو قرآن بنا کے نازل کر لگیا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى سونیا جدو طواف کرنے 7 چکر لانے نے کنے چکر 7 چکر یاد کر لو میں تو انہوں پریکٹیکل کروانا چاہنا احرام بن لیا ایک چادر اتے لے لیے ایک لکنال بن لیے انج سر ننگا کر لیا آندھا لباس قبر والا آج اسی پاکے آئیاں کم دنیا دے سارے آج مکا کے آئیاں ردی نہ درکاری لگے ہو لین دے کالا عمل نہ مہنجوان تھی دھو لین دے ٹھیک ہے کہ میں تیرے بوئے وچ سجدہ نہیں جیڑا سجدہ تینوں لے کسے نو پھاپدہ نہیں اللہ آج بے کے دلیز کعبہ گے رو لین دے کالا عمل نہ مہنجوان تھی دھو لین دے انج جناب 2 چادرہ پائیاں نے احرام بن لے ہے چودھری پھر بھی 2 چادرہ نمبردار پھر بھی وزیر پھر بھی 2 چادرہ مشیر پھر بھی 2 چادرہ 7 چکر لائے میرا صاحبزادہ نام الرحمن اللہ انہوں قرآن دا عالم تے حافظ تے قاری بنا دے اللہ تو اڈے بچیاں نو بھی دین دا خادم بنا دے بچہ ماشاءاللہ حفظ کر لیا دعا کرو اللہ انہوں دین دا مبلغ بنا دے کہہ رہے سننا اہل چکر لانے تے بابے اکھنا اللہ مدت گزریا سکھ دے آنو ہن جوگی سانگ بنانن جی کردہ تیرے کر دے دوالے نس نس کے ربا فیریاں پانن جی کردہ تے اکھنا تیرا کر ویکھاں تیرا در ویکھاں تیرا کر ویکھاں تیرا در ویکھاں تیرے کر وچ رکھ رکھ میں سر ویکھاں اور جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمرہ ننگان نو جی کردہ تے سبا مروہ تیرے شاعر نے سبا مروہ تیرے شاعر نے انہ دعاں وچ منگیا شاعر نے اما حاجرہ وانگو بے صبری نال فیریاں پان نو جی کردہ اللہ مدت گزریا سکھ دیاں نو ہن جوگی سانگ بنان نو جی کردہ تے اکھنا جڑی مسجد تیرے پیغمبر دی اور جڑی مسجد تیرے پیغمبر دی کی ریس تے طاقت انبر دی جن ساری دنیا ٹھار دیتی اور جن ساری دنیا ٹھار دیتی 26 چک والے ہو اور جن ساری دنیا ٹھار دیتی میرا بھی ٹھنڈ پان نو جی کردہ تے آکھنا میرا دل کردہ میرا جی کردہ ساوا گنبد اکھیاں دے وچ پھردہ
میرا دل گرد ہے میرا جی گرد ہے ساوا گنبد اکھیاں دے وچ پھرد ہے جن ساری دنیا ٹھار دیتی میرا بھی ٹھنڈ پان نو جی کردا اللہ اللہ بیت اللہ اندر عمر پاک یاد ہے رضی اللہ تعالی طواف کر رہے ہیں طواف کر دیں حجر اسود کول پہنچے اللہ حجر اسود او پتھر ہے جڑا جنت چو آئے نبی علیہ السلام نے فرمایا جڑا انہوں چمے گا قیامت والے دن اللہ انہوں اکھاں دے گا دی سفارش کرے گا اللہ نے میرا بوسہ لیا حجر اسود جنت چو آیا سفید سی کالے رنگ دا ہو گیا حجر اسود نو کسے سوال کیتا تیرا رنگ کیوں اتنا کالا ہے تیرے اندر کیڑی خوبی ہے تینو ہر کوئی چمن والا ہے حجر اسود موڑ جواب دیتا میرا رنگ تے اتنا کالا ہے میں نو ساری دنیا تاں چم دی میں نو چم گیا کملی والا ہے عمر پاک نے حجر اسود چکر لالا نے حجر اسود دی نکرتے آئے کہنے لگے انی عالم انکا حجرن میں جاننا تو ایک پتھر ہے تو ایک میرے وقت توجہ کرنا کاری صاحب ماشاءاللہ تشریف لائے ہیں نماز پڑھ رہے ہیں بس جزاک اللہ جی کاری صاحب آگے نے بس میں گل سمیٹا کہنے لگے تو ایک پتھر ہے کیے او بولو پتھروں کیے پتھر پتھر بھی کتھوں آیا ہے بولو عقیدے دی گل کریے کتھوں آیا ہے پھر لگیا کتھے بیت اللہ دی دیوار بیت اللہ دی دیوار عقیدہ سنیا جے عمر دا تے موازنہ کرے آجے کعبہ دے رب دی قسمیں جو عقیدہ عمر دا ہے وہ کائنات اندر اہل حدیث دا عقیدہ ہے کہو الحمدللہ جو عمر دا عقیدہ اور اس کائنات اندر اہل حدیث دا عقیدہ اسی کہنے کالے پاؤ چٹے پاؤ رتے پاؤ جویں دے مرضی پاؤ اے تو اڈے ستارے آنا رلے ہوئے اے پالے ہے لہراں بہراں ہو گئیاں نے اے پالے ہے میں نو رنگ لگ گئے نے اے پالے ہے میں جناب مٹی نو ہتھ پانا سونا ہو جاندہ ہے میں پالے ہے میں فروزہ منگوایا ہے میں جناب یہ کیتا ہے میں یقوت منگوایا ہے میں اناری جناب یقوت منگوا کے میں اپنی انگلی اندر پایا ہے میں لہراں بہراں ہو گئیاں آپ ایکھو ایتھے پہ آجے اے ساری زندگی پیار ہوئے اپنے آپ ایک کروٹ بھی لے سکتا اے جے عقیدہ اہل حدیث دا عمر پاک کہنے لگے انی عالم انکا حجرن میں جاننا تو پتھر لا ینفع ولا یضر تو نفع نقصان دا مالک ہے نفع نقصان دا مالک کون ہے اے تو دیاں طرح بولو گج کے بولو غیرت نال بولو نفع نقصان دا مالک کون ہے اللہ تو انہوں سلامت رکھ جے اینی کی گل قبول ہوگی نا جنی کی تسی بولی ہے تے پھر لمبے سجدیاں دی ضرورت نہیں لمیاں تلاوتاں دی ضرورت نہیں لمیاں حجاں دی ضرورت نہیں لمبے عمریاں دی ضرورت نہیں اینی کی گل قبول ہو گئی نفع نقصان دا مالک اللہ میرا اللہ عمر کہنے لگے میں جاننا تو پتھر نفع نقصان نہیں دے سکتا عمر جی چومدے کیوں جے عمر جی چومدے کیوں کہندے جے چومدہ اس واسطے ہیں کہ آمینہ دلال محمد چومدے رہے صلی اللہ علیہ وسلم تے ایک ایسی گلی گلی پیغام دیندے پھرنے اوے اینا پتھراں چ اینا مورتیاں چ اینا مزاراں درباراں تے کچھ نہیں رکھیا نفع نقصان دا مالک اللہ اللہ عرشاں والا بادشاہ ہے مالک ہے پوری کائنات دا خالق ہے اہلاً سہلاً مرحبا
سبحان اللہ سبحان اللہ. لو جی گل صاحب بھی آ گئے نے, شعیب گل صاحب بھی آ گئے نے, کتنے نے خلیل احمد دیو صاحب بھی, بھائی ابرار صاحب بھی تشریف لائے نے, سٹھیالہ بھی آ گیا, جناب منڈا پنڈ بھی آ گیا. اللہ پاک سب دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے. لو قاری صاحب تشریف لے آئے نے, میں ذرا گل قریب کراں اپنی. آمینہ دے لال پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ اونجی رو جی میں شروع چسو اپنے آپ نو ذرا توجہ نہ رپے بٹھاؤ. آمینہ دے لال پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم دے عمر پاک کہہ رہے نے, سونیا اے جڑا پتھر ہے نفع نقصان دا مالک نہیں, نفع نقصان دا مالک اللہ اللہ ہے. کس بیت اللہ دیاں میں گلاں کر رہے ہیں, ایک بے ایمان دے دل اندر نہ بیت اللہ دی عداوت پیدا ہوئی, بیت اللہ دا بغض پیدا ہویا, بیت اللہ دے بارے مخالفت پیدا ہوئی. انہیں جناب ہاتھیاں دا لشکر لیا ہے تے بیت اللہ تے حملہ کرنواتے ٹر پہ ہے. انج چل دیاں میدان عرفات دے قریب پہنچے ہے. انہیں آکے سردار عبدالمطلب دے اونٹھانو اپنی تحویل اندر لے لیا ہے. بندے شاہ صاحب تشریف لے, احسان الہی بھی آیا ہے بھئی منڈے پنڈو, اندر آجا بھی کاکا اندر آجا. اللہ اللہ میرے والد توجہ, آجا اندر تسی بیکھ لے آجے, اندر آجا بھی تشریف لے آ, جگہ دے آجے بھی بندے شنو. میرے تو اڈے آقا علیہ السلام جگہ دے پیر رب دے ابی علیہ السلام دے دادا محترم سردار عبدالمطلب گئے نے. اینا جا کے کہن لگے اے ابرا اے جڑے اونٹ نے میرے حوالے کر دے. ابرا کہن لگے میں بیت اللہ تے حملہ کرنا آیا, تو اپنے اونٹان دی گل کرنا گیا ہے. سردار فرماندے نے اونٹان دا مالک میں, بیت اللہ دا مالک عرشاں والا رب ہے. ان رب جانے تے تو جانے, اگر بندے دا پتر ہوندا اے دی عقل کم کر دی, اینو سمجھ جانا چاہیدا سی. رب نال مقابلے کیتے جاندے, رب نال مقابلے نہیں کیتے جاندے. اے دا کم سی بندہ بندا, لیکن انج ہاتھیاں دے لشکر نو لے کے اگے ٹرے ہے. اللہ فرماندے نے اوے ابا بیلو جی رب جی, اللہ دی قسم اٹھا کے کہنا اے نکے نکے ابا بیل نے, اینے پرندے نے, آج بھی انہاں نے اپنے ٹکانے بیت اللہ چ بنائے نے, آج بھی مسجد حرام چ بنائے نے. مغرب دے ٹائم نہ عصر تو بعد, مغرب دے درمیان, مغرب تو عشاء دے درمیان, اینج تسی بیت اللہ دے تم جدو سین اندر بیٹھے ہو, نکے نکے پرندے اڑ دے پھر دے نے تے نالے اپنیاں بولیاں بول دے نے. میں تے کہنا اللہ واسطے جڑا بندہ قربانی دیندہ ہے, اللہ انہوں اللہ ضائع نہیں کردا, اللہ انہاں پرندیاں نو ضائع نہیں کیتا. اللہ فرمایا ایتھے فوج کوئی نہیں, بندے کوئی نہیں, سپاہی کوئی نہیں, اللہ کدے کولو کم لینا ہے. فرمایا ہن میرے کم لینے ویکھے اجے, الم ترى کیف فعل ربک باصحاب الفیل علم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل ترمیہم بحجارۃ من سجیل فجعلہم کعصف مأکول. کون کم لین لگے ہیں جدے بارے اللہ آپ ہی اپنا تعارف کرواندے نے, قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر. اللہ خود ہی اپنا تعارف کرواندے نے, تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر. کتے شاہ عبدالغنی بولنا اکنا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء
یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکر او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما۔ کنے حکم دیتا ہے بابیلا نو اے میرے پرندے آ گیا جی جی اللہ جی آ گیا۔ فرمایا جو تواڈی جنگ کروانی کدے نال جنگ کروانی ہے؟ اللہ جی اللہ فرماندے نے ہاتھیاں نال کروانی ہے۔ فرمایا سی نکے نکے بابیل ایڈے وڈے ہاتھی۔ فرمایا تواڈا کام سٹنا ہے، ایٹم بم بنانا میرا کام۔ انہیں کر کے کئی کریاں سٹیاں نے اللہ اپنے کر دیاں حفاظتہ فرمائیاں نے، فوجی بھی تباہ ہاتھی بھی تباہ۔ تائیں تے قرآن کہنا ہے علم تر کیفا فعل ربک باصحاب الفیل علم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل ترمیہم بحجارۃ من سجیل فجعلہم کعصف مأکول۔ اللہ نے تباہ کر دیتا ہے کیونکہ اپنے کر دیاں حفاظتاں دیاں ذمہ داریاں عرشاں والے خود لیاں نے۔ تائیں تے اہل دل تڑپ دے اندے ہر شے تے قادر قدیر ہے تو، جو چاہے سو کر کے وکھا دینے۔ کئیاں تیاں پتر نالے مال دولت می کرم دا تو برسا دینے۔ کئیاں تیاں پتر نالے مال دولت انہاں دی ایویں عمر ننگا دینے۔ کوئی آگ دا پورا لین ٹریا تو پیغمبری کر عطا دینے۔ مریم نو بند کوٹھڑی تائیں بے موسم پھل پچا دینے۔ جے مقصد ہوئے ہاتھی نو مارنے دا او دی سنڈت کیڑی لڑا دینے۔ پلا ہاتھی تے کیڑی دی کی نسبت تو اپنی قدرت دے منظر وخا دینے۔ جے مقصد ہوئے ہاتھی نو مارنے دا او دی سنڈت کیڑی لڑا دینے۔ پلا ہاتھی تے کیڑی دی کی نسبت تو اپنی قدرت دے منظر وخا دینے۔ ابرا بیت اللہ نو ٹونے آیا تو ابابیلہ نو حکم سنا دینے۔ ابابیل کہیں کریاں کیر دینے تو ایٹم بمب بنا دینے۔ مرضیاں عرشاں والے رب دیاں، قدرتاں عرشاں والے رب دیاں۔ اللہ نے حفاظت دیاں ذمہ داریاں جو لیاں نے کیوں لیاں نے؟ اِنَّ اَوَّلَ بَيْتٍ وُضِعَ لِلنَّاسِ لَلَّذِي بِبَکَّةَ مُبَارَكًا وَهُدًى لِلْعَالَمِينَ۔ ایک کار بیت اللہ ایدیاں حفاظت دیاں ذمہ داریاں کنے لیاں نے؟ اللہ نے لیاں نے۔ قرآن کلام اللہ، قرآن دی حفاظت دیاں ذمہ داریاں کنے لیاں نے؟ اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّکْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ بیت اللہ دی حفاظت دی ذمہ داری اللہ لئی، کلام اللہ دی حفاظت دی ذمہ داری اللہ لئی، رسول اللہ دی عزت دی حفاظت دی ذمہ داری اللہ لئی۔ کائنات دے لوگو اے اللہ نے سانو دنیا دے اندر ایسا کارتا فرمایا ہے اسی ایدہ طواف کرنے ہاں، ایدے دوالے کمنے ہاں، پھر شبہ مروہ تے چکر لگانے ہاں، سار مڈوانے ہاں، دسنے ہاں۔ اللہ سارا کو جی تیرے واسطے ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین۔ گل شروع ہوئی الحمدللہ رب العالمین، گل شروع ہوئی وما ارسلناک الا رحمت للعالمین، گل شروع ہوئی ہدى للعالمین۔ اللہ پاک نے ذمہ داریاں لیاں نے۔ اللہ دے حضور دعا ہے مالک کائنات خالق ارض و سما سانو سارے انو بار بار اپنے گھر دی حاضری نصیب فرمائے، اپنے گھر دی حاضری نصیب فرمائے۔ جمعرات بھی ہے، صبح جمعہ برادر محترم بھی تشریف لائے ہیں،
اللہ حاجی دلاور صاحب اے دے دیگر رفاقہ انہاں دے پائی انہاں دے بزرگ جنہاں نے اج دی اس بزم نو سجایا اللہ پاک سب دیاں کاوشاں مسجد امام و خطیب اللہ سب دیاں کاوشاں اپنی بارگاہ عالی اندر منظور و مقبول فرمائے بھائی عبداللہ صاحب بیماری دے باوجود تشریف لے آئے میاں محبوب عالم صاحب ساڑھے سونڈ والے ویر اللہ پاک سب دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے سٹھیالے تو منڈے پنڈ تو جتوں جتوں بھی احباب صدیوان تو سارے علاقے تو علاقے بھر تو آن والے ساڑھے معزز مہمان ساڑھا اپنا علاقہ ہے ساڑھا اپنا پروگرام ہے ساڑھا اپنا کردہ پروگرام ہے اسی اس واسطے تسی ساڑھے نال محبت فرمان دیو پیار کر دیو اللہ اس پیار نو نجات دا سبب بنا کے کل قیامت والے دن نبی پاک بھی شفاعت اور جنت دا داخلہ نصیب فرما دے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین جزاکم اللہ خیرہ بڑے ہی پیارے انداز دے نال اللہ تعالیٰ دے کردہ تعارف کروا رسال ہر دل عزیز جناب محمود الحسن ساکی صاحب اللہ تعالیٰ انہ دی اللہ دے کر دی زیارت کیتی ہوئی اپنی برگاہ عالیہ دے اندر قبول و منظور فرمائے اور انہ واسطے ذریعہ نجات بنائے اللہ تعالیٰ انہ دے علم دے اندر عمل دے اندر رحمتہ برکتہ نزول فرمائے